السلام علیکم جی۔ اچھا جی، اج دی ویڈیو شروع کریے اور 13واں چیپٹر اج شروع کرنا سی۔ 12واں پچھلی ویڈیو ختم ہو گیا سی اور پیج نمبر ہے 523، 523۔ اچھا جی، ایتھے گل کرن لگا posizione dei veicoli، وی گڈیاں دی پوزیشن، sulla carreggiata، کریجاتے دے اتے۔ مطلب گڈی دی کریجاتے اتے پوزیشن کیہڑی ہونی چاہیدی ہے؟ سجی سائیڈ تے رہ کے چلی دا ہے، ٹھیک ہے۔ سجا corsia ہوندا ہے نارمل چلنے واسطے، جیہڑا کھبا corsia ہوندا ہے، اوہنوں corsia di sorpasso آکھدے نیں، بئی اوورٹیک واسطے corsia، ٹھیک ہے۔ ایہہ گڈی نوں تساں کراس کیتا ہے، ایہہ ساڈی گڈی ہے، ایہنوں کراس، اگلی گڈی نوں کراس کیتا ہے، دوبارہ فیر اپنے corsia چ آ جانا، سجے corsia، normal جیہڑا چلدا ہے، چلنے واسطے ہوندا ہے، ٹھیک ہے۔ اگر کوئی گڈی بنا انجن توں ہے یا جانور چلا رہے ہو تے کوشش کرنی ہے جتنا ہو سکے سجے کنارے تے نزدیک رہ کے چلو، تاکہ دوسریاں گڈیاں سانوں آسانی نال کراس کر سکن، ٹھیک ہے جی۔ باقی چھوٹیاں موٹیاں چیزاں نال نال پتہ چلدیاں رہندیاں۔ I veicoli senza motore، کہندا جیہڑیاں گڈیاں بنا انجن توں نیں، devono circolare، اوہ چلن، il più possibile vicino، جتنا نزدیک ہو سکدا ہے، al margine destro della carreggiata، کریجاتے دے سجے کنارے دے کہندا نزدیک ہو کے چلن۔ Vero؟ Margine کنارا، destro سجا۔ Chi conduce gli animali، جیہڑا جانور نوں چلا رہیا، جس طرح گھوڑا ہوندا ہے، ٹھیک ہے۔ Chi conduce gli animali، جیہڑا جانور نوں چلا رہیا ہے، li deve tenere، اوہ روے، il più possibile vicino، جتنا نزدیک ہو سکدا ہے، al margine destro della carreggiata، کریجاتے دے سجے کنارے تے۔ Vero؟ Margine کنارا، tenere رہنا۔ Su strada a senso unico، کہندا ہے senso unico سڑک دے اتے، i veicoli گڈیاں، che percorrono una curva، جیہڑیاں اک موڑ تے چلدیاں نیں پئیاں، a sinistra، جیہڑا کھبی طرف نوں وے، devono tenersi، کہندا اوہ رہن، in prossimità نزدیک، del margine sinistro della carreggiata، کریجاتے دے کھبے کنارے تے۔ Falso جی۔ Prossimità نزدیک۔ چوتھا، i veicoli che vogliono effettuare una svolta sinistra، کہن جیہڑیاں گڈیاں svolta sinistra کھبے مڑنا چاہندیاں نیں، devono tenersi، اوہ رہن، il più possibile vicino، جتنا نزدیک ہو سکدا ہے، al margine destro della carreggiata، کریجاتے دے سجے کنارے تے۔ Falso جی۔ اگر تساں کھبے مڑنا ہے تے فیر سجے کنارے توں ڈائریکٹ تسی کھبی طرف تے نہیں مڑ سکدے، ٹھیک ہے، ایہہ غلط طریقہ ہے۔ مثلاً ہن فار ایگزامپل اگر کر لو کہ ایہہ سڑک ہن senso unico ہے، senso unico سڑک لا لو، اک ادھر سڑک پئی نکلدی، اساں ادھر مڑنا ہے ایس طرف، ایہہ جیہڑی سڑک اساں پھڑنی ہے۔ ایہہ کہندا سجے کنارے تے رہ کے تساں کھبے مڑنا ہے، ٹھیک ہے، ایتھوں انج۔ Falso۔ اگر سڑک senso unico ہے تے اسی کھبے corsia چ آ جاواں گے ایتھے کھبے مڑنے واسطے، ٹھیک ہے۔ اگر فار ایگزامپل سڑک doppio senso وی ہے، ہن ایہہ ایہنے گلاں اگے بار بار کرنیاں نیں۔ فار ایگزامپل ہن سڑک ہے doppio senso ہے، ٹھیک ہے، ادھروں ٹریفک آ رہی ہے تے ادھروں جا رہی ہے، ٹھیک ہے۔ ایہہ سڑک ہے جدھر اساں مڑنا ہے۔ ہن اگر doppio senso سڑک ہے، اسی کھبے مڑنا چاہنے تے فیر بالکل اساں سینٹر دے نزدیک آ جانا ہے، ٹھیک ہے۔ رہنا اپنی سائیڈ تے، لیکن سینٹر دے نزدیک آ جانا ہے، جس طرح ہی موقع ملے دا اسی ادھر مڑ جاواں گے، ٹھیک ہے۔ تے ایہہ کہہ رہیا تساں کھبے مڑنا چاہندے ہو تے تسی سجے کنارے تے رہو۔ Falso۔ پنجواں، i filobus، جیہڑیاں بساں نیں، devono di norma circolare، کہندا اوہ چلن، il più possibile vicino، جتنا نزدیک ہو سکدا ہے، al margine sinistro della carreggiata، کریجاتے دے کھبے کنارے تے۔ Falso جی۔ نارمل سجی سائیڈ تے رہ کے چلنا ہوندا ہے اور بساں جیہڑیاں نیں ایہہ چلدیاں ہی سجی سائیڈ تے رہ کے نیں۔ اوہ اس توں کیونکہ ایہدے fermate stop ہوندے نیں، انہاں مسافر اتارنے یا بٹھانے ہوندے نیں، اس واسطے سجی سائیڈ تے رہ کے چلدیاں۔ چھیواں، in caso di traffico intenso، کہندا جدوں traffico intenso، traffic دا رش ہے، i motocicli، motor cycle, possono circolare، چل سکدے نیں، sulle corsie di emergenza، emergency والے corsia دے اتے۔ Falso جی۔ ایمرجنسی والے corsia دے اتے کوئی وی نہیں چل سکدا۔ ایمرجنسی والا corsia صرف ایمرجنسی وچ یوز ہوندا ہے۔ 524، 524۔ 524 تے جی فیر ایہدا اوہی ٹاپک ہے۔ I veicoli، گڈیاں، devono di norma circolare، چلن، sulla parte destra della carreggiata، کریجاتے دے سجے حصے تے کہندا چلن، ed in vicinanza، تے نزدیک، del margine destro، سجے کنارے دے۔ Vero؟ دوسرا، i veicoli a motore، جیہڑیاں انجن والیاں گڈیاں نیں، possono circolare، ایہہ چل سکدیاں نیں، per file parallele، برابر لائناں دے وچ برابر جڑ کے، in vicinanza، نزدیک، di incroci، انہاں چوکاں دے نزدیک، regolati da vigile، جتھے وجلی والا وے، پولیس والا وے، o da semafori، یا جیہڑا چوک اشارے نال ایڈجسٹ کیتا، مطلب جتھے اشارہ لگیا، اوتھے کہندا file parallele چل سکدیاں نیں گڈیاں۔ Vero جی۔ اچھا جی، file parallele ویسے تاں ایہدا اگے پورا ٹاپک اک آؤنا، پیج آؤنے نیں دو تن تے، لیکن فیر دس دینا کہ file parallele کس طرح چلن ہوندا ہے۔ ہن ایہہ فار ایگزامپل اک سڑک ہے، ایہدے ایہہ تن کرسیے کر لو، دو وی کر سکدے ہو، تن کر لو، ٹھیک ہے۔ تنے کرسیاں دی ٹریفک اک طرف جاندی ہے، گڈیاں اس طرح جڑ کے چلدیاں پیاں، جس طرح کندھے نال کندھا ملا کے چلی دا ہے، ایہہ لائناں وی بنیاں نیں، ٹھیک ہے۔ اس طرح کٹھیاں نے جڑ کے چلنا ہوندا ہے، اوہنوں marcia per file parallele آکھدے نیں۔ Marcia مطلب چلنا، file آکھدے نیں لائناں نوں، parallele برابر، ٹھیک ہے جی۔ ایہہ تن جگہ تے اسی چل سکنے آں۔ جدوں ٹریفک دا رش ہو جائے، اس ٹائم چل سکنے آں۔ پتہ جدوں ٹریفک دا رش نہ، گڈیاں ساریاں کٹھیاں ہوندیاں، جڑ کے چلدیاں نیں، اس طرح چلنے نوں file parallele آکھدے نیں، ٹھیک ہے۔ اک ہو گیا جدوں ٹریفک دا رش ہووے، دوسرا چوک دے وچ اشارہ لگیا ہووے اوتھے، یا اوتھے وجلی والا ہووے، پولیس والا ہووے، ٹریفک والا ہووے، اوتھے اسی چل سکنے آں، کیونکہ اشارہ rosso ہوئے، گڈیاں فیر ساریاں کٹھیاں ہوندیاں جدوں چلن دیاں، تے اس طرح کٹھے جڑ کے چلنے نوں marcia per file parallele آکھدے نیں، ٹھیک ہے۔ Marcia per file parallele اس طرح چلنے واسطے گھٹو گھٹ دو کرسیے لازمی ہونے چاہیدے نیں جیہڑے اک طرف جان واسطے ہون۔ ٹھیک ہے جی، چلو باقی مزید ایہدی اگے سمجھ آ جائے، اگے پیج آؤنا ایہدا پورا۔ ایہہ ویکھو، ایہنے وجلی والے دی وی گل کیتی ہے تے اشارے دی وی گل کیتی ہے۔ تیسرا، per svoltare a sinistra، کہندا کھبے مڑنے واسطے، i veicoli، گڈیاں، devono tenersi، رہن، sul margine destro della carreggiata، کریجاتے دے سجے کنارے تے۔ کہندا کھبے مڑنے واسطے سجے کنارے تے رہو۔ Falso جی۔ È possibile circolare، کہندا ممکن ہے چلنا، al centro della carreggiata، کریجاتے دے سینٹر وچ، quando، جدوں، la strada è libera، سڑک خالی ہے تے۔ Falso جی، اگر سڑک خالی ہے تے اپنی سائیڈ تے رہ کے چلو۔ پنجواں، in caso di intenso traffico، کہندا جدوں intenso traffico مطلب ٹریفک دا رش ہے، è consentito circolare، کہندا چلنے دی اجازت ہے، per file parallele، برابر لائناں دے وچ، utilizzando le corsie riservate، تے کہندا ریزرو کرسیے وی استعمال کر کے۔ کیہڑے، کنہاں دے ریزرو کرسیے؟ Agli autobus، جیہڑے بساں واسطے نیں، e ai veicoli in servizio pubblico، یا جیہڑیاں گڈیاں پبلک سروس واسطے یوز ہوندیاں نیں، کہندا انہاں واسطے جیہڑے ریزرو کرسیے نیں، اوہ وی تسی استعمال کر کے file parallele چل سکدے ہو۔ Falso جی۔ جیہڑے ریزرو کرسیے ہوندے نیں بساں واسطے سپیشل بنے یا ٹیکسیاں واسطے سپیشل بنے نیں، ادھر نارمل ساڈی گڈی جا ہی نہیں سکدی۔ تے ایہہ کہندا اوہ وی یوز کر لو اگر تساں file parallele چلنا ہے تے۔ Falso۔ Utilizzando، استعمال کر کے، consentito، اجازت، tra intenso traffico، traffic دا رش۔ اچھا جی، 525، 525۔ اچھا جی، ہن ایہہ سڑک نظر آ رہی ہے، ایسے طرح دی سڑک senso unico وی ہووے دی ہوندی ہے اور ایسے طرح دی doppio senso وی ہوندی ہے، لیکن اساں ہن سوال ویکھنا ہوندا ہے کہ کیہدا کردا ہے پیا، ٹھیک ہے۔ Su strade a doppio senso di marcia، کہندا ہے او سڑک اتے جیہڑی doppio senso di marcia، مطلب دوناں طرف چلنے واسطے وے۔ Doppio senso di marcia مطلب ہوندا وی ٹریفک جا وی رہی ہے اور آ وی رہی ہے، ٹھیک ہے۔ Con due corsie، کہندا دو کرسیاں دے نال، come in figura، جکن اے تصویر دے وچ۔ Incrociando altri veicoli، تے کہندا دوسریاں گڈیاں جیہڑیاں تہانوں ملدیاں نیں، کراس کردیاں نیں، ملدیاں نیں۔ Occorre، ضروری اے، spostarsi، شفٹ ہونا، il più vicino possibile، جتنا نزدیک ہو سکدا اے، al margine destro della carreggiata۔ کہندا جتنا ممکن ہو سکدا اے تسی شفٹ ہو جاؤ margine destro della carreggiata، کریجاتا دے سجے کنارے تے۔ Vero، مطلب ایدھروں گڈی آ رہی اے، ٹھیک اے، اک ایدھروں آ رہی اے، کوشش کرو جتنا ہو سکدا اے ایہہ سجے سائیڈ دے نزدیک رہو، تاکہ ایکسیڈنٹ دے جتنا ہو سکدا اے کہ چانس گھٹ جان۔ 526، 526۔ اوسے طرح دے سوال نیں۔ Su strada a doppio senso di marcia، doppio senso فیر اوہنے کہہ دتا اے، ٹھیک اے، مطلب ٹریفک جا وی رہی اے اور آ وی رہی اے۔ Su strada a doppio senso di marcia، doppio senso سڑک دے اُتے، con due corsie، دو کرسیاں دے نال، come in figura، جیکن تصویر دے وچ، i veicoli che percorrono، جیہڑیاں گڈیاں چل رہیاں نیں، un tratto in salita، چڑھائی والے حصے تے، di un dosso، اک جیہڑی دوسو ہوندی اے، جمپ ٹائپ ہوندا اے، devono tenersi، کہندا رہن، il più possibile vicino، جتنا ممکن اے نزدیک رہن، al margine destro della carreggiata، کریجاتے دے سجے کنارے دے۔ Vero جی، ہن ایہہ جیہڑی میں جگہ چھڈی اے، ایہہ دوسو آئی اے۔ ٹھیک اے، ایہہ جیہڑی جگہ اے، ٹھیک اے۔ دوسو مطلب پہلاں اک چڑھائی ہوندی اے، فیر اترائی ہوندی اے۔ جدوں ایس طرح دی سڑک ہووے تے کوشش کرنی اے جتنا ہو سکدا اے سجی سائیڈ تے رہ کے چلو، ٹھیک اے۔ 527، 527۔ اچھا جی، ہن ویکھو، وچ ایہہ اک سبز لائن آ گئی اے۔ ایہہ جیہڑی وشکار اک بنی ہوندی اے سڑک دے، ایہہ ہووے۔ ہن کریجاتے دو ہو گئے نیں ایتھے۔ ایہہ جو سبز لائن آوے تے سمجھنا اے سڑک جیہڑی اے کریجاتیاں وچ ڈیوائیڈ ہو گئی۔ ہن دو کریجاتے ہو گئے نیں، ٹھیک اے، اک ایہہ آلا، دوسرا ایہہ آلا۔ تے دوواں کریجاتیاں تے دو دو کرسیے نیں، ٹھیک اے۔ تسی ایدھر جانا اے، ایہہ ایدھر جان واسطے تے ایہہ اودھروں آؤن واسطے نیں، ٹھیک اے۔ سجا کرسیا ہمیشہ نارمل چلنے واسطے ہوندا اے۔ ایدھر جانے واسطے ایہہ والا اے کرسیا نارمل چلنے واسطے وے، تے اودھر والے واسطے ایہہ اے کرسیا جیہڑا اے نارمل چلنے واسطے وے، ٹھیک اے۔ کھبا کرسیا جیہڑا دوناں طرف دا وے، ایہہ کرسیا di sorpasso گنیا جاندا اے، اوورٹیک والا کرسیا، ٹھیک اے۔ تے اچھا چلو، su strada، کہندا سڑک دے اُتے، a due carreggiate separate، دو کریجاتے separate الگ نیں، ٹھیک اے جی، اک ایہہ ہو گیا، دوسرا ایہہ ہو گیا۔ Come in figura، جیکن تصویر دے وچ اے۔ I veicoli che percorrono un dosso، جیہڑیاں گڈیاں اک دوسو تے چلدیاں نیں پئیاں، devono tenersi vicino، کہندا اوہ نزدیک رہن، al margine sinistro della carreggiata، کریجاتے دے کھبے کنارے دے۔ Falso جی، کھبے تے نئیں، سجے تے اوہ کہندا، بار بار سجے تے کہہ رہیا، ٹھیک اے۔ اچھا، دوسو ہن تک تے اونج وی امید اے سمجھ آ گئی ہونی کہ دوسو کی ہوندا اے، کیونکہ ہن 13واں چیپٹر شروع ہو گیا اے۔ جنہاں پچھوں پڑھے نیں پتہ اے اوہناں نوں دوسو کی ہوندا اے۔ دوسو اوہ اک چڑھائی جیہی ہوندی اے، پہلاں چڑھائی ہوندی اے، فیر اترائی ہوندی اے، اور چڑھائی اتنی ہوندی اے کہ دوسری سائیڈ توں آؤن والی گڈی نظر نئیں آؤندی، اوہنوں وی دوسو آکھدے نیں۔ اک سپیڈ بریکر جمپ جیہڑا ہوندا اے، اوہنوں وی دوسو آکھدے نیں۔ لیکن ایہہ جیہڑی دوسو دی گل کردا اے، اوہ زیادہ چڑھائی تے فیر اترائی ہووے، اوہدی گل کردا اے۔ 528، 528۔ 528 تے جی ایہہ ویکھو، ایہہ نارمل کریجاتا وے تے ایہہ جیہڑا وے سائیکل دے چلنے واسطے رستہ اے تے ایتھے صرف سائیکل ای چل سکدے نیں۔ ایدھر گڈی یا موٹر سائیکل ایس کرسیے نوں، ٹریک نوں استعمال نئیں کر سکدی۔ In una carreggiata، کہندا کریجاتے دے وچ، come in figura، جیکن تصویر وچ اے، in caso di intenso traffico، جدوں intenso traffico ہووے، ٹریفک دا رش ہووے، ciclomotori موٹرینا، motocicli motor cycle, possono circolare، کہندے چل سکدے نیں، sulla pista ciclabile، cycle دے رستے دے اُتے، se non superano la velocità di 20، جے ایہہ 20 دی سپیڈ نوں پار نئیں کردے، تے فیر کہندا موٹرینا تے موٹر سائیکل pista ciclabile اُتے چل سکدے نیں۔ Falso جی، ایہہ سائیکل دے رستے اُتے کوئی موٹر سائیکل موٹرینا نئیں چل سکدی۔ اور باقی ایہہ پوری تھیوری چ ایہہ تصویر جیہڑی اے، اک ہی اے اور ایہدا سوال فالسو ہی اے۔ اگر ایہہ سوال آ جاوے، تصویر آ جاوے تے فالسو کر دینا۔ 529، 529۔ فیر جی اوسے طرح دی سڑک آ گئی اے۔ تے دسیا سی کہ سڑک ایسے طرح دی senso unico وی ہووے دی، doppio senso وی ہووے دی۔ صرف اساں سوال ویکھنا اے کہ کیہدے اتے کردا اے پیا، doppio senso دا کردا اے یا senso unico دا کردا اے۔ پہلا سوال جی، in una carreggiata a doppio senso di marcia، کہندا اے doppio senso carreggiate دے وچ، con due corsie، جیہڑی دو کرسیاں دے نال اے۔ ٹھیک اے، دو کرسی اے، doppio senso نے کہیا، ایہدا مطلب اک کرسی اے جان واسطے تے اک آؤن واسطے۔ کہندا con due corsie come in figura، جکن تصویر دے وچ اے، i veicoli devono circolare، گڈیاں چلن، nella corsia di destra، سجے کرسی دے وچ، impegnando، تے بزی کرن، solo quella di sinistra، صرف کھبا، per il sorpasso، overtake واسطے۔ Vero جی، اپنی سجی سائیڈ تے رہ کے چلنا اے تے کھبا corsia صرف اوورٹیک واسطے یوز ہووے دا۔ ٹھیک اے جی، ایدھر تسی چلدے ہو پئے نارمل، تسی کراس کرنا چاہندے ہو، سمجھدے ہو میں اس گڈی نوں کراس کرنا اے، اگوں کوئی گڈی نہیں آ رہی، کوئی خطرہ نہیں، تسی ایہہ کھبے کرسی چ گئے ہو، اوورٹیک کر کے ایہنوں کراس کر کے دوبارہ اپنی سائیڈ تے آ جانا اے۔ ٹھیک اے۔ دوسرا، in una strada a doppio senso di marcia، کہندا doppio senso سڑک دے وچ، con due corsie، دو کرسیاں دے نال، come in figura، جکن تصویر دے وچ، i veicoli، گڈیاں، possono circolare، چل سکدیاں نیں، per file parallele، برابر لائناں دے وچ۔ فالسو جی۔ دسیا سی کہ file parallele چلنے واسطے گھٹو گھٹ دو corsie ہون جیہڑے اک سائیڈ تے جاندے ہون، فیر file parallele چل سکدے ہو۔ ہن اگر ایدھروں ٹریفک ایدھر جا رہی اے تے اودھروں آ رہی اے، تسی اس طرح تے نہیں چل سکدے۔ ٹھیک اے، اس طرح گڈی جوڑ کے تے نہیں چل سکدیاں بئی دوویں ایدھر نوں اک سائیڈ نوں جاندیاں پیاں ہون۔ ٹھیک اے، اوہنے کہیا کہ doppio senso سڑک اے۔ ایہہ ویکھو، doppio senso di marcia۔ ٹھیک اے، اس طرح ہی doppio senso ہووے تے اسی نہیں چل سکدے۔ 530، 530۔ فیر اوسے طرح تصویر اے جی۔ Su una strada a due corsie، کہندا سڑک تے دو corsie نیں، a doppio senso di marcia، تے doppio senso سڑک اے، in figura، تصویر دے وچ۔ Si deve impegnare، کہندا بزی کرنا اے، quella di sinistra، کھبے نوں، solo per il sorpasso، صرف اوورٹیک واسطے۔ Vero جی، doppio senso ہووے اس طرح دی تے کھبا corsia صرف اوورٹیک واسطے اسی یوز کر سکنے آں۔ Impegnare ہوندا اے بزی کرنا۔ ٹھیک اے، بزی کرنا، جدوں اتے جاؤ تے ظاہری گل بزی ہو گیا۔ دوسرا، nelle strade، کہندے اوہناں سڑکاں دے وچ، composte da una carreggiata، جیہڑی اک carreggiata نال بنی اے، a due corsie، دو corsie نال، doppio senso di marcia وے، ٹھیک اے، in figura، تصویر دے وچ۔ Si può marciare، کہندا چل سکدے ہو، per file parallele، برابر لائناں دے وچ۔ فالسو جی۔ فیر ویکھو کی کہہ رہیا اے کہ doppio senso اے، ایسی دا دھیان رکھنا اے۔ تے due corsie اوہنے کہے نیں، دو corsie، doppio senso دا کی مطلب؟ اک corsia جان واسطے تے اک آؤن واسطے۔ اس طرح دی سڑک ہووے تے اسی file parallele نہیں چل سکدے۔ 531، 531۔ In una carreggiata a doppio senso di marcia، کہندا carreggiate دے وچ جیہڑا doppio senso ہووے، con due corsie، دو کرسیاں دے نال، come in figura، جکن تصویر دے وچ، i veicoli devono circolare، گڈیاں چلن، nella corsia di destra، سجے corsia دے وچ، impegnando quella di sinistra، تے کھبے نوں بزی کرن، solo per il sorpasso، صرف اوورٹیک واسطے۔ Vero، ایسے طرح دی سوال اوہ پچھے وی آیا سی، تقریباً سیم ہی سا۔ 532، 532۔ اچھا جی، ایہہ جیہڑی سڑک نظر آ رہی اے، ایسے طرح دی سڑک senso unico وی ہو سکدی اے تے doppio senso وی ہو سکدی اے۔ اگر تے senso unico ہووے فیر تے ٹھیک اے، گل ہی ختم ہو گئی۔ اگر ایہہ سڑک doppio senso ہووے، جیہدے تن corsie ہون، فیر کی ہووے دا کہ ایہہ corsia ایدھر جان واسطے تے C corsia اودھروں آؤن واسطے۔ جیہڑا سینٹر والا corsia اے، ایہہ صرف تسی اوورٹیک واسطے یوز کر سکدے ہو۔ مطلب ایدھرلی گڈی کراس کرنا چاہندی اے اگے والی گڈی نوں، ٹھیک اے، ایس کرسی اچ آوے دی، کراس کر کے دوبارہ اپنے کرسی اچ چلی جائے گی۔ ایہہ کرسی وچ تسی لگاتار نہیں چل سکدے، اینوں خالی چھڈنا، صرف اوورٹیک واسطے یوز ہووے دا۔ Su strada a doppio senso di marcia، کہندا جیہڑی سڑک doppio senso ہووے اوہدے اتے con tre corsie، تن کرسیاں دے نال، come in figura، جکن تصویر دے وچ اے۔ I veicoli possono usare، گڈیاں استعمال کر سکدیاں نیں، la corsia centrale، centre والا corsia، per marcia normale، normal چلنے واسطے۔ Falso جی، نارمل چلنے واسطے سجا corsia ہووے دا۔ جیہڑی تہاڈی ڈائریکشن اے، اپنی سائیڈ دا سجا corsia normal چلنے واسطے۔ سینٹر والا corsia، corsia di sorpasso ہووے، اوورٹیک واسطے یوز ہووے دا۔ دوسرا، quando una strada، کہندا جدوں اک سڑک a doppio senso di marcia ہووے، con tre corsie، تن کرسیاں دے نال، come in figura، جکن تصویر دے وچ اے۔ I veicoli possono circolare، گڈیاں چل سکدیاں نیں، per file parallele، برابر لائناں دے وچ۔ Falso جی۔ 533، 533۔ اوسے طرح ای دئیے فیر تصویر۔ Su una strada a tre corsie، کہندا سڑک تے تن corsie نیں، a doppio senso di marcia، تے doppio senso سڑک اے، in figura، تصویر دے وچ۔ Si deve impegnare quella centrale، کہندا سینٹر والے نوں بزی کرنا اے، solo per il sorpasso، صرف اوورٹیک واسطے۔ Vero جی، سینٹر والا صرف اوورٹیک واسطے یوز ہووے دا۔ 534، 534۔ اچھا جی، ایتھے ویکھو ہن چار corsie آ گئے نیں۔ ایہہ ہن carreggiata اک ای اے۔ جدوں ایہہ سینٹر دے وچ اوہ سبز جیہی لائن آوے دی، اودوں carreggiate وکھرے ہون دے۔ ٹھیک اے، ایہہ ہن اک سڑک اے تے اک ای carreggiata وے۔ سینٹر دے وچ کنٹینیو لائن آ گئی اے، ایہدا ایہہ دو corsie جان واسطے تے دو آؤن واسطے۔ ٹھیک اے۔ I veicoli che percorrono، جیہڑیاں گڈیاں چل رہیاں نیں، una curva، اک موڑ تے، یا کہہ لو کہ گڈیاں موڑ موڑ رہیاں نیں۔ Su strada a due corsie، کہندا سڑک تے دو corsie نیں، per ogni senso di marcia، ہر طرف جانے واسطے، مطلب دو جان واسطے ہو گئے، دو آؤن واسطے ہو گئے، come in figura، جکن تصویر دے وچ۔ Possono marciare، کہندا گڈیاں چل سکدیاں نیں، oltrepassando la striscia discontinua، ڈسکنٹینیو لائن نوں پار کر کے وی کہندا چل سکدیاں نیں، se la strada è libera، اگر سڑک خالی اے تے۔ Falso جی۔ مطلب ایس طرح سڑک اے، تسی موڑ مڑدے ہو پئے تے اگر ایہہ سجی سائیڈ رہ کے چلدے ہو پئے تے سجی سائیڈ رہ کے چلدے چلو، کھبی سائیڈ جان دی ضرورت نہیں۔ ٹھیک اے، falso۔ اچھا جی، دوسرا، su strade a due corsie، کہندا سڑک تے دو corsie نیں per senso di marcia چلنے واسطے۔ In caso di intenso traffico، جدوں ٹریفک دا رش ہو جاوے، i ciclomotori، موٹرینا، a due ruote، دو ٹائراں والی، possono circolare، ایہہ چل سکدیاں نیں، sulla corsia di sinistra، کھبے corsia دے اتے۔ Falso جی، جیہڑیاں ایس طرح دیاں گڈیاں نیں جنہاں دی سپیڈ بالکل تھوڑی ہوندی اے، انہاں سجی سائیڈ تے رہ کے چلنا ہوندا اے، سجے corsia وچ، کیونکہ کھبا corsia تے اوورٹیک واسطے یوز ہوندا اے۔ تیسرا، su strade a due corsie، کہندا سڑک تے دو corsie نیں per senso di marcia چلنے واسطے۔ In caso di intenso traffico، جدوں ٹریفک دا رش ہووے، ciclomotori، موٹرینا جیہڑی اے، موٹرینا جیہڑیاں نیں، possono circolare، ایہہ چل سکدیاں نیں، sulla corsia di sinistra، کھبے corsia دے اتے۔ Falso جی، نہیں چل سکدیاں۔ تقریباً سیم اس اتے والا سوال تے اے۔ 535، 535۔ اوسے طرح دی تصویر اے، لیکن صرف اک اک corsia ودھ گیا اے۔ سجا corsia اپنی سائیڈ the normal چلنے واسطے وے، ٹھیک اے، اودھروں تے ایہہ جیہڑے دو corsie نیں، سینٹر والا تے کھبا، ایدھروں ایہہ سینٹر والا تے کھبا، ایہہ corsie di sorpasso نیں، اوورٹیک واسطے نیں۔ ٹھیک اے جی۔ Su carreggiate a tre corsie، کہندا carreggiate اتے تن corsie نیں per senso di marcia چلنے واسطے۔ Come in figura، جکن تصویر دے وچ اے۔ I veicoli a motore، engine والیاں گڈیاں، devono di norma percorrere، کہندا ایہہ چلن، La corsia più libera a destra، کہندا جیہڑا corsia سجا خالی اے، اوہدے وچ چلن۔ ویرو جی، اگر سجا corsia خالی اے تے اوہدے وچ چلو، کیونکہ نارمل چلنا ای ایہدے وچ ہوندا اے۔ 536، 536۔ ایہہ جی ہن carreggiate فیر وکھرے ہو گئے نیں۔ اک سڑک اے، دو carreggiate ہو گئے نیں، اک تے ایہہ دوسرا۔ In una strada، کہندا اک سڑک دے وچ، divisa in due carreggiate separate، جیہڑی دو carreggiateاں وچ ڈیوائیڈ ہوئی اے، carreggiate separate الگ نیں، come in figura، جیکن تصویر دے وچ۔ I veicoli devono di norma circolare، کہندا گڈیاں norma circolare چلن، sulla carreggiata di destra، سجے carreggiate دے سجے چلن، سجی سائیڈ تے، rispetto alla propria direzione di marcia، اپنے چلنے the direction دے مطابق، اپنے چلنے the direction دے حساب نال۔ ویرو جی، جیہڑی سائیڈ تے تسی جاندے او، جیہڑی تہاڈی ڈائریکشن اے، جیہڑی سائیڈ تے جا رہے او، اپنی سجی سائیڈ تے رہ کے چلنا اے۔ ادھروں ادھر جا رہے او، سجی سائیڈ تے رہو، ادھروں آ رہے او تے سجی سائیڈ تے رہو۔ 537، 537۔ Carreggiate فیر دو نیں، اک، دو۔ صرف corsie ودھ گئے نیں۔ فیر چیز اوہی اے جیہڑی بار بار رپیٹ کردا اے پیا۔ Su una strada a due carreggiate، کہندا سڑک تے دو carreggiate separate الگ نیں، in figura، تصویر وچ۔ Si deve percorrere la carreggiata، کہندا carreggiate تے چلنا، di destra، سجے تے، per la marcia normale، normal چلنے واسطے۔ کہندا جیہڑا سجا carreggiata وے، ایہدے وچ نارمل چلنا اے۔ E quella di sinistra، جیہڑا کھبا وے، per il sorpasso، overtake واسطے وے۔ Falso جی۔ ہن ایہہ سوال بڑے بندے غلط کردے نیں کہ وی نارمل، اوہ تے ایہی کہہ رہے وی سجے وچ تسی نارمل رہ کے چلو تے کھبا جیہڑا اوورٹیک واسطے وے۔ لیکن غلطی کتھے کردا اے؟ غلطی ایہہ کردا اے کہ carreggiate دی گل کر رہیا، corsia دی نہیں کر رہیا۔ Corsia جیہڑا وے سجا، ایہہ نارمل چلن واسطے ہوندا اے تے کھبا corsia overtake واسطے ہوندا اے۔ ٹھیک اے، ایہہ سوال اک واری فیر پڑھنے آں۔ Su una strada a due carreggiate، کہندا سڑک تے دو carreggiate separate الگ نیں، in figura، تصویر وچ۔ Si deve percorrere، کہندا چلنا اے، la carreggiata di destra، سجے carreggiate دے اُتے کہندا چلنا اے، per la marcia normale، normal چلنے واسطے۔ Carreggiate دی گل کر رہیا اے۔ E quella di sinistra، جیہڑا کھبا وے، per il sorpasso، overtake واسطے، مطلب کھبا carreggiata overtake واسطے وے۔ Falso جی، کھبا corsia overtake واسطے ہوندا اے تے سجا corsia normal چلنے واسطے ہوندا اے۔ Carreggiata نہیں ہوندا وی سجا carreggiata normal چلنے واسطے تے کھبا carreggiata overtake واسطے وے۔ Falso۔ غلطی ایس لفظ دی وجہ توں ہو رہی اے۔ 538، 538۔ ہن جی carreggiate تن ہو گئے نیں، اک، دو تے تن۔ ٹھیک اے۔ Su una strada، کہندا اک سڑک اُتے، divisa in tre carreggiate separate، جیہڑا سڑک تن carreggiateاں which divide a, come in figura، جیکن تصویر دے وچ۔ I veicoli devono di norma circolare، کہندا گڈیاں circolare کرن، چلن، sulla carreggiata centrale، centre والے carreggiate دے اُتے، o su quella di destra، بھاویں سجے تے چلن، rispetto alla propria direzione di marcia، تے اپنے ڈائریکشن دے مطابق اوہدے حساب نال تساں چلنا اے۔ ویرو، مطلب جیہڑے carreggiate اُتے او، اپنی ڈائریکشن دے مطابق سجے رہ کے چلنا اے۔ ایدھر او تے ایتھے۔ ٹھیک اے جی۔ 539، 539۔ Nelle strade a quattro carreggiate، کہندا سڑک دے وچ چار carreggiate نیں، separate الگ نیں۔ Quelle centrali، جیہڑے سینٹر والے نیں، sono riservate، reserve نیں، al sorpasso، overtake واسطے۔ Falso جی، carreggiate نہیں اوورٹیک واسطے ہوندے، corsie overtake واسطے ہوندے نیں۔ ایس چیز دا دھیان رکھنا اے۔ ایہہ نہیں ویکھنا کہ سینٹر والے دی گل کر رہیا تے سینٹر والا وی اوورٹیک وچ گنیا جاندا اے۔ ویکھنا اے کہ corsie دی گل کردا اے پیا یا carreggiate دی کردا اے پیا، ایہہ چیز ویکھنی اے۔ 540، 540. Sulle strade extraurbane principali، کہندا پرنسپالی سڑک دے اتے la sosta è consentita، سوستے دی اجازت ہے، solo، صرف، nelle apposite aree، خاص ایریے دے وچ۔ ویکھ لو جی، جیہڑی سڑک strada extraurbana principale ہوندی ہے، ایہدے اتے جیہڑی سوستا کرنے والی جگہ ہوندی ہے، اوہ بنی ہوندی ہے۔ تسی صرف اوتھے جیہڑی جگہ بنی، اوتھے ہی سوستا کر سکدے ہو، ہر جگہ تے نہیں کر سکدے۔ اچھا جی، اگے اوہدا ٹاپک ہور ہے تے ویڈیو وی فیر زیادہ لمبی ہو جانی ہے، تے اج لئی ایتھے ہی ختم کرنے آں۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو تے ملنے آں۔ اللہ حافظ جی۔